عزیزو، اللہ فرماندے نیں، "واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا۔" جس وقت اللہ تہانوں تہاڈیاں ماواں دے پیٹ وچوں پیدا کردا اے، تسی کوئی چیز نہیں جاندے، کورے ذہن والے ہوندے۔ سرکار مدینہ نے فرمایا، "کل مولود یولد علی الفطرۃ۔" جدوں بچہ پیدا ہوندا اے تو اوہدے ذہن دی سلیٹ صاف ہوندی اے، کوئی شے اوہدے ذہن چ نہیں ہوندی۔ کوئی فرقہ، کوئی جماعت، اوہدی قوم، قبیلہ، پنڈ، وطن، اوہنوں کوئی گل نہیں پتہ ہوندی۔ لا تعلمون شیئا۔ اوہ نہیں جاندا ہوندا کہ میں کون ہاں، میں کتھے ہاں، میں کیہدی گود وچ ہاں، کون مینوں کھلا رہیا اے، کون مینوں پلا رہیا اے۔ لا تعلمون شیئا، اوہنوں پہچان نہیں ہوندی۔ ایک قانون ہے عام، لیکن کچھ ہستیاں اس قانون توں مستثنیٰ ہوندیاں اور مخصص ہوندیاں۔ انہاں نوں اللہ پاک علم دے کے گھلدا ہے۔ انہاں نوں اللہ علم دے کے گھلدا ہے۔ اور ایہہ صرف انساناں وچ نہیں، اور بھی بہت ساری مخلوقات نیں جنہاں نوں اللہ علم دے کے گھلدا ہے، انساناں نہیں دے کے گھلدا، باقی مخلوق نوں دے کے گھلدا ہے۔ مثلاً آپ بطخ دا انڈا مرغی تھلے رکھ دیو، 11 انڈے مرغی دے ہون، 12واں بطخ دا ہووے، بچے اکٹھے نکلن، پانی وچ چھوڑ دیو، مرغی دا بچہ نہیں تیرے گا، بطخ دا تیرے گا۔ سوال، اوہنوں تیرنا کیں سکھایا؟ اوہنوں کسے نہیں سکھایا، اوہنوں گھلن والے نے سکھا کے گھلیا۔ آپ نوں سمجھ آئی؟ ماشاءاللہ۔ عزیزو اور ساتھیو، کدی تسی غور فرماؤ، اک چڑیا ہوندی ہے، بیا کہندے نے، بیا۔ اوہدا گھونسلہ بڑا کمال the design ہویا ہوندا۔ میں وی اوہدے تے غور کیتا ہے، تسی وی کر لو۔ اوہنے کسے کولوں گھونسلہ بنان دی تربیت نہیں لئی، مگر پرفیکٹ بناندی۔ آندھی آوے، بارش آوے، طوفان ہووے، اوہ تے اوہدے بچے انڈے محفوظ رہندے۔ اوہنوں گھونسلہ بنان دی تربیت کیہڑی یونیورسٹی نے دتی؟ جواب، خالق نے ودیعت فرمائی۔ خالق نے اوہنوں ایہہ نالج دے کے بھیجی۔ آپ مور، چکور، کھمرے، کبوتر، فاختہ، مرغے کٹھے رکھ دے اک جگہ۔ میں اک جگہ تے کٹھے رکھے۔ اوہ سارے کٹھے رہندے نیں، بولی اپنی اپنی بولدے، اک دوجے دی نقل نہیں کردا۔ بولنا چاہے بول نہیں سکدا۔ کیوں؟ انہاں نوں بولیاں مالکاں دے کے گھلی۔ اپنی اپنی بولنی ہے، چھڈنی نہیں۔ سانوں کوئی بولی نہیں دیندا۔ لا تعلمون شیئا۔ انگریزاں کول بچہ پیدا ہووے تے انگریزی بولے گا، پنجابیاں دے گھر پیدا ہووے پنجابی بولے گا، سندھیاں ول ہووے تے سندھی بولے گا۔ کیوں؟ آپ تے بولی لے کے نہیں آئے، جیہڑی سنی ہے اوہ سکھ لئی اے۔ تو اللہ فرماندے، لا تعلمون شیئا، تسی کسے چیز the knowledge لے کے نہیں آؤندے۔ انسان نوں چار جگہ توں نالج ملدا ہے۔ سب توں پہلے ماں باپ۔ سب توں پہلے انسان نوں نالج ماں باپ توں ملدا ہے، ماں توں، باپ توں۔ پھر ماحول، ایٹماسفیئر۔ تیسری چیز دوست۔ دوست انسان نوں نالج دیندے نیں، نالج we دیندے نیں، سبق وی دیندے نیں، بلکہ جیہڑا سبق بیلی دیندے نیں، اوہ ہور کوئی دے ہی نہیں سکدا۔ اج جنہاں نے بیلیاں سبق پڑھایا، اوہ ساری زندگی کسے ہور نوں ہن بیلی بنیندے ہی نہیں، آہندے نیں توبہ ہے۔ میں کہیا، اینوں لگدا ہے کسے چنگے بیلی سبق پڑھایا ہے۔ سمجھ آئی کہ نہ آئی؟ دوست انسان نوں سبق پڑھاندے نیں۔ میرے حضور نے فرمایا، "المرء علی دین خلیلہ"، بندہ جیسے لوگاں کول بیٹھدا ہووے ویسی طبیعت ہو جاندی ہے۔ اور چوتھی چیز اساتذہ، استاد۔ استاد انسان دی شخصیت دے ہر پہلو تے چھا جاندا ہے۔ استاد دی چھاپ انسان دی شخصیت دے اُتے چڑھ جاندی ہے۔ اس واسطے استاد وی اچھے دا انتخاب کرو، دوست وی اچھے دا انتخاب کرو، اپنے بچیاں نوں اچھے ماحول وچ رکھو، شادی کرن لگیاں خاتون اچھی دا انتخاب کرو۔ ماں اچھی ہووے گی، ماں اچھی ہووے گی تو سارے بندہ فقیر دا جملہ یاد کر لو۔ ماں کالے رنگ دی وی ہووے، پھینے رنگ دی ہووے، کردار دی چنگی ہووے، اوہدے چوں بچے چنگے بنن گے۔ ماں جنت دیاں حوراں دی صورت ورگی ہووے، کردار دی چنگی نہ ہووے، اوہدے چوں بال چنگے نہیں ہوندے۔ اگوں فیر جیویں تہاڈی مرضی جی۔ پڑاں وچ رنگ نہیں ویکھے جاندے، کارکردگیاں ویکھیاں جاندیاں۔ میں کی آکھیا ہے؟ آ بھائی، جلے پیپر تے لکھدے ہو، اولے تہاڈی خوبصورتی دے نمبر دیندے نیں یا جیہڑا تسی لکھیا ہووے، اوہدی خوبصورتی دے نمبر ہوندے نیں؟ کسے ماسٹر اس گل توں وی پاس کیتا ہے، چھور بھائی دا نک اچا ہے، پاس کر چھڈو، ایندا پھینا، فیل کر چھڈو؟ جو تساں لکھنا ہے، اور جو تساں لکھنا، اوہ تہاڈا اندر ہے۔ بھائی صاحب، اس واسطے کارکردگیاں پڑاں وچ وکھان والے نسلی تے اصلی ہوندے نیں۔ رنگاں دی گل کوئی نہیں۔ اس واسطے بھائی صاحب، گورنمنٹ آف پاکستان جنوں ڈی سی او لینا ہووے، انہاں ایہہ کدی نہیں ویکھیا بھائی نک اچا سو، کن لمے سو، پتلے سو، چھوٹے سو۔ آہندے نیں لکھیا کی سو، بولدا کی ہے۔ لہذا با کردار ماواں وچوں چنگی اولاد پیدا ہوندی ہے۔ عزیزانِ من، میرا اللہ فرماندے نیں، "ومريم ابنة عمران التي أحصنت فرجها فنفخنا فيه من روحنا فصدقت بكلمات ربها وكتبه وكانت من القانتين۔" ماں مریم ہووے، پتر عیسیٰ ورگا دینا واں۔ ماں آمنہ ہووے، پتر محمد پاک ورگا ہووے گا۔ ماں فاطمہ ہووے، پتر حسین ورگا ہووے گا۔